السلام علیکم، امید کردا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں نواں تے سوہنا جیہا ولاگ شروع کردے آں۔ تے اوہ چیک کرو، گھوڑی کیسی سدھی پدری ہو کے کھلوتی اے۔ اصل ٹھنڈا موسم ہویا نا، تے اوہ خوش ہوئے نیں اس ٹائم۔ صبح صبح the time اے تے ہن ڈیرے آئے آں، 9 ہو گئے نیں۔ پہلاں بدل لگے آ، ہن کپڑے پانے آں تے پٹھیاں دی تیاری کرنے آں۔ مجھاں چس نال بیٹھیاں نیں۔ ایہناں نوں ایہہ پانی ڈاہنے والا۔ بدل وسیا اج، تریہہ کونی لگی۔ باقی آہ گوہا وی ماڑا چنگا ای اے کھلریا اے، ایہہ وی صاف کرنے آں تے کپڑے پا کے تے پٹھیاں دی تیاری کرنے آں۔ باقی پٹھیاں دی تیاری کر لئی، کپڑے شپڑے پا لئے نیں۔ آہ نال والی زمین والے آہندے ہن جی ساڈی زمین چ پانی آ جاندا اے تے آہ بنے ول دھیان مارن آئے آں۔ اوہ ہن لے آؤندے نیں ریڑھی، کٹا تے فیر اسی بیک تے چلنے آں پٹھیاں۔ باقی بنے ول دھیان مار لیا۔ اوہ چیک کرو، اودھروں بدل وس گئے آ جی تے اوہ نا اودھر پیٹر چلایا۔ ریڑھا اپنا آ گیا، ہن بہہ کے تے چلنے آں۔ باقی کٹے تے بہہ گئے آں، ہن پائیے اپنا کٹا، ایہہ اسی جا رہے جی۔ باقی آہ چیک کرو راہ کنا ستھرا، صاف ستھرا راہ اے۔ ایتھوں کٹا وچارا اوکھا ہو کے لنگھدا اے۔ پچھے مٹی پوائی اے، اگے کونی پوائی تے بدل فیر آ۔ ایہہ چیک کرو، ایتھے ایہہ اگلے گندال کرن لگے نیں، ایہناں وی پانی لا دتے آ۔ چیک کرو، پکی پکی چڑھ رہیا، ہن کٹے دیاں سپیڈاں ودھ گئیاں نیں۔ ایہہ مونجی سائیڈ سائیڈ تے لگ گئی اے، ایدھر وی لگ گئی اے جی۔ لو جی، پٹھیاں چ اسی اپر آئے آں، ہن پٹھے وڈھنے آں، فیر لد کے تے ڈیرے ول چلدے آں۔ لو جی، پٹھے اساں اپنے وڈھ لئے نیں۔ ایہہ دو ڈھیریاں رہ گئیاں نیں، اوہ لد رہے آں نال نال۔ پٹھے وڈھ لئے نیں، لد کے تے کٹا جونے آں تے چلنے آں۔ ایہہ چیک کرو جی، اسی کٹے تے اس ٹائم بیٹھے آں، کٹے دی سواری کرن لگے آں جی۔ تہانوں دوروں وی وکھانے آں کٹے دا بوٹا لے کے۔ اوئے اوئے، کتھے چلنا ایں؟ اک ہور بس آؤندا اے، اگانہہ نئیں جاندا تے پچھانہہ آؤندا اے۔ چل اگانہہ۔ جھوٹا لے رہے آں کٹے تے، اج تک کسے نئیں لیا۔ ایہہ چیک کر سکدے او کٹے تے جھوٹا۔ چلو جی، پراں ہو کے لہہ جائیے ہن۔ ہن ڈیرے جا کے تے تہانوں مارنے آں۔ ایہنوں تراہ کے تے چوئیے۔ لو جی، پٹھے لد کے کٹا شٹا جو کے ٹر پئے آں۔ ہن ڈیرے جا کے کتر کے تے گھر نسنا اے جی۔ ایہہ چیک کر سکدے او، پیٹر چل رہیا۔ ایہہ گندال ہو گیا۔ ایدھر نال قبرستان ای۔ پٹھے ڈیرے آ گئے نیں، اگے ریڑھی وی سیٹ ہو گئی اے۔ ایہہ جی اپنا ٹونی بیٹھے اے۔ باقی اج دا مزیدار جیہا ولاگ اے، ایہہ ای اے۔ ایہہ دوپہراں تک روٹین سی، ہن جیہڑی روٹین اے اوہ شامی دے ولاگ دے اگوں چڑھے دی۔ اوہ والا ولاگ وی ضرور ویکھنا اے۔ تے کمنٹ، لائک، جو کجھ وی، سبسکرائب، سارا کجھ تساں کرنا اے۔ جیہڑی کوئی غلطی ہوئی، اوہ وی تساں وچ ضرور دسنی کمنٹاں چ۔